السلام علیکم، تسی ویکھ رہے ہو ایتھے رکھ نیوز تے میں آں محمد سعد۔ وقت بڑا بے رحم ہوندا اے، ایہہ گل تے سب نے سنی ہووے دی، پر اج پاکستان وچ وقت دی اوہ بے رحمی ویکھی گئی جس دے بارے چ پاکستانی تے پاکستانی غیر ملکی وی سوچ وی نہیں سن سکدے۔ اتے اج پوری دنیا ویکھ تے سن وی رہی اے کہ پاکستانی فوج دی لکویں ایجنسی I S I دے سابقہ مکھی سیوا مکت جرنیل فیض حمید نوں گرفتار کر لیا گیا اے۔ فیض حمید نوں پاکستانی فوج نے آپوں گرفتار کیتا اے اتے فوج نے فیض حمید دے خلاف کورٹ مارشل دی کارروائی وی شروع کر دتی اے۔ لکائی نال سبندھ رکھن والے فوج دے ادارے I S P R دے مطابق جرنیل فیض حمید نے فوج وچوں سیوا مکتی توں بعد کئی سارے غیر قانونی کم وی کیتے۔ جرنیل فیض حمید دے خلاف آرمی ایکٹ دیاں دفعاواں دے تحت کارروائی کیتی جاوے دی۔ I S P R دے بلارے دے مطابق پاکستان دی مکھ عدالت دے حکماں اتے top city housing society case وچ فوراً کورٹ آف انکوائری شروع کیتی گئی۔ اسلام آباد دی ٹاپ سٹی ہاؤسنگ سوسائٹی دے مالک کنور معیز نے نومبر 2023 نوں سپریم کورٹ وچ اک عرضی پائی سی، جس وچ الزام لایا گیا سی کہ مئی 2017 نوں فیض حمید دی مرضی نال ٹاپ سٹی دے دفتر اتے میرے گھر I S I دے اہلکاراں نے چھاپے مارے۔ کنور معیز نے الزام لایا کہ چھاپے دوران I S I دے اہلکار میرے گھر وچوں مہنگیاں چیزاں، جنہاں وچ سونا، ہیرے اتے نقدی وی شامل سی، سب کجھ اپنے نال لے گئے۔ پاکستان دی مکھ عدالت نے اس معاملے نوں گمبھیر سمجھدے ہویاں وزارت دفاع نال رابطہ کرن دی ہدایت دتی سی۔ ایہناں الزاماں اتے فیض حمید ولوں کوئی وی گل نہیں سی کیتی گئی، جد کہ جرنیل فیض حمید دے نیڑلے سبندھیاں ولوں کہیا گیا، فیض حمید نے تے اک بی بی they ولوں اس دی زمین اتے قبضے دے معاملے اتے اس بی بی the مدد کیتی سی۔ سیوا مکت جرنیل دے بھرا نجف حمید نے وی فیض حمید اتے لگن والے الزاماں نوں رد کیتا سی۔ فیض حمید نے نومبر 2020 نوں اس ویلے وقت توں پہلاں سیوا مکتی لے لئی سی، جدوں وزیر اعظم شہباز شریف نے جرنیل سید عاصم منیر نوں نواں فوج مکھی بنایا سی۔ پاکستان دی لکویں ایجنسی I S I دے سابقہ مکھی سیوا مکت جرنیل فیض حمید اپنی سروس دوران وکھ وکھ وواداں وچ گھرے نظر آئے۔ دیش وچ امن و امان نال چل رہی سرکار موندھی کرن وچ جتھے پاکستان دی مکھ عدالت دے اس ویلے دے جج ثاقب نثار اتے فوج دے مکھی جرنیل قمر جاوید باجوہ دا ہتھ سی، اوسے ہی وواد وچ موہرلا کردار فیض حمید دا وی دسیا جاندا رہیا۔ کتھت طور اتے اسلام آباد دے فیض آباد چوک وچ اک نویں پیدا کیتی گئی مذہبی جماعت نوں دھرنا دوا کے اس ویلے دی سرکار دے خلاف اک محاذ کھڑا کیتا گیا۔ عوام دے چنے ہوئے نمائندیاں نوں مخالف پکھ وچ ورتنا ہووے تے فیض حمید دی سیوا حاضر ہوندی سی۔ ایتھے تک کہ سابقہ وزیر اعظم عمران خان نے اک توں ودھ وار اپنے انٹرویو وچ آکھیا کہ جدوں وی بجٹ منظور کرانا ہوندا تے جرنیل فیض حمید نوں آکھ کے تے ایم این ایز نوں اسمبلی وچ بلواندا ساں۔ لگدا انج سی کہ عمران خان شودا نمائشی وزیر اعظم اے اتے پاکستان دا اصلی وزیر اعظم فیض حمید سی۔ سیوا مکت جرنیل فیض حمید دے گرفتار ہون تے پاکستان دے سابقہ وزیر داخلہ رانا ثناء اللہ نے کہیا اے کہ ہالی بڑا کجھ سامنے آوے دا۔ فوج نے اپنے ولوں پوری انکوائری کر کے فیض حمید نوں گرفتار کیتا اے۔ عمران خان دی اپنی سرکار دوران اوہناں دے نیڑلے ساتھی فیصل واوڈا نے وی وڈا بیان جاری کر دتا۔ فیصل واوڈا کہندے نیں، ہالی کم شروع ہویا اے، ہالی تے وڈے وڈے بت ڈگن دے۔ فیصل واوڈا آہندے نیں کہ فیض حمید اتے پی ٹی I اکو نام نیں۔ فیض آباد تے دھرنا کیس اک نکا جیہا کیس اے۔ آن والے دناں وچ عمران خان اتے پی ٹی I تھلے لیٹ جان دے۔